اور میرے بھائی عمران شریف صاحب نے بھی تھانوں آخرت یاد کروائی، اور میرے تو بعد انشاءاللہ تعالی میرے فاضل بھائی حضرت مولانا بلال معاذ صاحب دا بڑا جامعہ خطاب ہوئے گا۔ میں انشاءاللہ تعالی تواڈے اور بلال معاذ صاحب دے درمیان زیادہ دیر گفتگو نہیں کراں گا، انشاءاللہ جلد اپنی معروضات نو اختتام دی طرف لے کے جاواں گا۔ سیرت النبی صلی اللہ علیہ وسلم تے کانفرنس ہے، نبی علیہ السلام نو اللہ پاک نے ساڈا پیغمبر رسول اور نبی بنا کے اس کائنات تے مبعوث فرمایا ہے۔ حق بنتا ہے کہ نبی علیہ السلام دے کردار جیسا کردار اپنایا جائے۔ ویسے تو تسی ہر بندے نو پوچھ لو، وہ کہندا مینوں نبی نال بڑا پیار محبت چاہت انس ہے، لیکن اگر نبی علیہ السلام دے کردار نال موازنہ کیتا جائے نا تے کردار ساڈے نبی دے کردار جیسے نہیں۔ کوشش کریے کہ نبی علیہ السلام دے کردار جیسا کردار اپنایا جائے۔ نبی علیہ السلام کون؟ آمینہ دے لال، پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ یہ گل نہیں بننی، کی نام ہے بھائی ہوراں دا؟ حبیب الرحمان صاحب میرے بھائی نے بھی تانوں اس بات کی طرف توجہ دلائیے، اے جڑی محفل ہے نا ایک عام محفل نہیں۔ جدو کوئی ذکر والی مجلس برخاست ہوندی ہے نا، آسمان تو اللہ دے نورانی فرشتے زمین تے آ جاندے نے، جڑے بندے بیٹھے انہوں دا نام لکھ کے نوٹ کر کے رحمان کو پہنچ جاندے نے۔ اللہ آندے نے کتھوں آؤ، کتھوں آئے ہو؟ اللہ سونے فلاں جگہ فلاں پنڈ فلاں شہر، اے نام لکھ کے لے آئے ہو۔ اللہ کچھ لوگ آ رہے سن قرآن سنا رہے سن، اے سارے بیٹھے قرآن سن رہے سن، عرشاں تو آواز ہوندی انہاں دی سابقہ زندگی دے گناہ تے میں قلم پھیر دیتی۔ تہاڈا بیٹھنا رائے گا نہیں، دو باتاں دا خیال رکھنا ہے۔ جدو میری زبان چو آقا دو جہاں ماہدر کشا حامل فرقا صاحب قرآن جناب محمد صلی اللہ علیہ وسلم دا نام پاک آئے تے درود دی آواز ہونی چاہیے دی، اور جدو میں رحمان دا قرآن پڑھا تے سبحان اللہ دی آواز انج آئے جویں سمندر چو پانی دی چھال ہوندی۔ تھوڑی جی جھلک نبی علیہ السلام دی سیرت دے، پھر ایک گل کردار تے گل مکائیے۔ کون نبی علیہ السلام؟ جڑی کانفرنس اسی کرنے ہاں اے ول اسی سکھیا ہے تے رحمان کولو سکھیا ہے۔ ایک کانفرنس عالم ارواح دے اندر رحمان نے کی تھی، سامعین سارے نبی نے، خطاب کرنے والے رب العالمین نے، تے کی کانفرنس ہوئی؟ اللہ نے اس بات دا اعلان قرآن اندر فرمایا۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، وہ شخص لانتی جدے سامنے آقا دا نام آئے پھر درود نہ پڑے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آ سونے آ اینا دنیا جہان دے لوگاں نو اعلان کرو، اللہ جی کی اعلان ہے۔ آوازوں دی اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ سیرت النبی میرے پیغمبر کون نے؟ سامعین سارے نبی نے، خطاب رب العالمین آپ فرما رہے نے۔ اللہ آندے نے میرے نبی سنو میرے پیغمبر دا شان، سنو میرے پیغمبر دا مقام، سنو میرے پیغمبر دا رتبہ۔ کون؟ آمینہ دے لال علیہ السلام نے۔ اللہ آندے نے نبیو میرے آخر زمان پیغمبر آ جائے، میرا آخر زمان نبی آ جائے، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آ جائے۔ ثم جاءکم رسول
اور نبیو گل سن لو، اگر میرا آمینہ دا لال آ جائے، پیکر حسن و جمال آ جائے، صاحب شرف و کمال آ جائے، ساری کائنات دا سردار آ جائے، نبیوں کی کرنا ہے؟ تہاڈیاں اگر نبوتاں چل دیاں ہون، تہاڈیاں نبوتاں ختم ہو جان گیاں، تہاڈے صحیفے چل دے ہون، تہاڈے صحیفے ختم ہو جان گے، تسی اپنیاں قوماں وال بلاندے ہو، ادیاں قوماں وال نہیں جے بلا سکدے، تہاڈے صحیفے نہیں جے چل سکدے، تہاڈیاں نبوتاں نہیں جے چل سکدیاں، تہاڈے پیغامات نہیں جے چل سکدے، او تہاڈیاں دعوتاں نہیں چل سکدیاں، آمینہ دے لال تے آیا کسے نبی دی نبوت نہیں چل سکدی، پھر آج دے دور دے اندر آمینہ دی لال دی شریعت دی موجودگی دے اندر دیگر کتب نہیں چل سکندیاں۔ اگر چل سکے گا رحمان دا قرآن چل سکے گا، اگر چل سکے گا محمد رسول اللہ دی حدیث چل سکے گی، نہ کسے دا کال چل سکے گا، نہ فتوہ چل سکے گا۔ اگر بات چلے گی آمینہ دے لال دی چلے گی، اگر بات چلے گی تو رحمان دے قرآن دی چلے گی۔ آمینہ دے لال دے آیا کسے دا پیغام چل سکدا، کسے دا پیغام نہیں چل سکدا۔ کون آمینہ دے لال؟ اللہ فرماندے نے میں تے سارے نبیان دے نالو آلہ بنایا، مقام آلہ، شان آلہ، رتبہ آلہ، رفت آلہ، بلندیاں آلہ، میں قربان جاواں۔ بابا جی انج ترجمانی کر دینے، فرماندے نے پیر حقانی چند نورانی، سارے سبحان اللہ نہیں آدھے، سارے کو اچھی نعرے تکبیر، عظمت مصطفیٰ زندہ باد، رفعت مصطفیٰ زندہ باد، عظمت قرآن زندہ باد، عظمت صحابہ زندہ باد، حضرت مولانا ابراہیم بڑائی صاحب زندہ باد۔ سارے اچھی ہاتھ چک کے کہو سبحان اللہ۔ اے دا معنی سبحان اللہ دا معنی پتہ ہے کہ اللہ تو پاک ہے، اللہ تو بار بار کہو گے نا اللہ تو پاک، اللہ تو پاک، اللہ تو پاک، او دی رحمت جوش آ جائے، ایتھو جتیاں پا کے نکلو، عرشاں تو آواز آیا اج تسی بھی گناہاں تو پاک ہو۔ اس وجہ تو سبحان اللہ کہن تو شرم نہ کیتی کرو، لوگ تے گلیاں اندر نچ دے ٹپ دے گانے سن دے ہو کر دے، شرم و حیا نہیں کر دے، قرآن سن کے رحمان دا قرآن سن کے سبحان اللہ کہن تو شرم کرنی۔ میں قرآن پڑھ لگا تے میں ویکھنا سبحان اللہ کون آندا ہے، کون آمینہ دے لال علیہ السلام نے وَإِذَا خَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ۔ کدی حضرت یزدانی شہید پڑھا کرتے تھے، نالے آنج قرآن لہران دے، نالے آن دے او میرے وال تاک لو تے قرآن دی زیارت کر لو۔ مولانا بلال معاذ صاحب نالے قرآن لوگانو وخانا، نالے حضرت یزدانی شہید نے چومنا شروع کر دینا، نالے رحمان دا قرآن پڑھنا تے آنا۔ فَإِذَا خَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَّا آتَيْتُكُم مِّن كِتَابٍ حکمت ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرن قال اقررتم واخذتم على ذلكم اصری قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاهدين۔ پیر حقانی چند نورانی جس دم چاند لایا، کفر سے آہی شرک مکالے ڈیرا دور لگایا، سب نبیاں تھی سرور عالم، سب نبیاں تھی سرور عالم، اعلیٰ رتبہ پایا، عبدال مطلب دے گھر اندر، عبدال مطلب دے گھر اندر چن مبارک آیا۔ کون آمینہ
آمینہ دے کردار نبی علیہ السلام جیسا ہوئے. اوے اسی نبی کنو مننے آمینہ دے, اسی نبی کنو مننے آمینہ دے لال نو نبی مننے ہیں, کنو اسی اپنا نبی مننے ہیں. ساڈا نبی کون ہے؟ میرا پیغمبر معصوم عن الخطا ہے. میرے پیغمبر کو غلطی دا کوئی امکان نہیں. اور دنیا دا کوئی نیک صفت انسان پیشتے کرو, کوئی چھبے کبے والا پیشتے کر سکو, اور جیڑا کہے میں غلطی تو پاک تے گناہ تو پاکا. سانو تے کیا گیا تسی گناہ دے قریب نہیں جانا, گناہ نو کیا گیا میرے محمد کے قریب نہیں جانا. کون میرے پیغمبر نے جنہ کو غلطی نہیں ہو سکتی, جنہ کو گناہ نہیں ہو سکتا, جڑے گناہوں تو بھی پاک تے غلطی تے خطاواں تو بھی پاک نے, انہاں نو اسی اپنا پیغمبر رسول اور نبی منے ہیں. اور کون آمینہ دلال علیہ السلام نے جنہ جیسا دوسرا اللہ نے کائنات تے ہور بنایا, اور بولو بنایا نہ بنائے تے نہ بناؤنا, نہ مال کے کائنات نے پیدا کیتے نہ پیدا کرنا. اور لوگ دے پیر پھڑ دینے نہ تے میں تے جاننا اے تے احمد ناواں دی گالے پے راضی ہن سن سن کے. اے تے احمد ایویں گل نہیں چلنی یار, اچھی کو سبحان اللہ. ساڈی نا پنجابی خطباء دی مجبوری ہے بھی اسی سمجھنے ہاں, اسی تقریر کری نا تو بندے سبحان اللہ نہ آکھن تو پھر دو گلاں سمجھنے ہیں کہ یا انہاں نو سواد نہیں آ رہا تے یا اے ستے پے نے. ہن پتہ نہیں انہاں دو گلاں چ تواڈے چ کی ہے کہ سواد نہیں آ رہا کہ ستے ہو. اچھی کہو سبحان اللہ. اے تے احمد ناواں دی گل پے راضی ہن سن سن کے, کہندے پانی پیو پون کے نالے مرشد پھڑیو چون چون کے. اسا چون کے جی مرشد پھڑیا جیدہ جاگ نالو اچا ستارہ ہے. اسا چون کے جی مرشد پھڑیا جیدہ جاگ نالو اچا ستارہ ہے. اور اسی چون کے جی مرشد پھڑیا جیدہ جاگ نالو اچا ستارہ ہے. ایک مرشد کامل لوگوں جیدہ نام محمد پیارا ہے. اسا چون کے جے مرشد پھڑیا جیدہ جاگ نالو اچا ستارہ ہے. اور جیڑا لڑ اوندے لگ جاوے انہوں ملنا عجب نظارہ ہے. ادھر میرے والے وکھیا جے جیڑا لڑ اوندے لگ جاوے انہوں ملنا عجب نظارہ جے. لوکی مرشد پھڑ دین چھوٹے, کیوں جی پھڑ دینے کہ نہیں, لوکی مرشد پھڑ دینے چھوٹے, ساڑھا چھوٹے انال تے جوڑ نہیں. میرا مرشد کملی والا, تیرا مرشد کملی والا, ساڑھا مرشد کملی والا, جدے ورگا جگتے ہور نہیں. ساڑھا مرشد کملی والا جدے ورگا جگتے ہور نہیں. اے آمینہ دلال علیہ السلام نے ایک حدیث تے گل نبی دے کردار جیسا کردار میں نو ٹائم اجازت نہیں دے رہا, وقت دی قلت دے پیش نظر میں اختصار دے نال میں کیڑی کڑا تے کیڑی نہ کرا, ورنہ اج تواڈے کول کوئی صبح پوچھے کہ کی ہویا سی جلسے دے مولوی آیا سی, او ساڈے تے الزامات دی جڑی لمبی فرشتے میں او بھی تواڈے سامنے رکھدا. کوئی آندے نے نبی دی عظمت بیان نہیں کردے, نبی دی شان بیان نہیں کردے, نبی نو وڈا بھرا جڈا سمجھدے نے. اللہ ذوالجلال دی قسم جے جیڑا نبی نو وڈے بھرا برابر سمجھے او بھی کافر تے ظالم ہے. جیڑا آکھے نماز اندر نبی دا خیال آندا تے نماز قبول نہیں ہوندی وہ بھی کافر تے ظالم ہے. اوے اسی تے آنے جب تک آمینہ دے لال تے درود نہ پڑھ لئیے اونی دیر تک مال کے کائنات ساڈی نماز قبول ہی نہیں کر دے, اونی دیر قبول ہوندی. اے ساڈا عقیدہ نبی علیہ السلام دے متعلق کون نبی کردار نبی علیہ السلام جیسا ہے. ہن ویکھیا جے نبی علیہ السلام نے کردار, لوگوں نے پتھر مارے, آپ علیہ السلام لوگوں نے پتھر مارے, گالیاں دیتیاں, نبی علیہ السلام دے پائے گال وچ کپڑے پھاڑ دیتے گئے, آپ دے رستے دے اندر کنڈے کھلارے گئے, پتھر مارے گئے, آپ دیاں بیٹیاں دیاں طلاقاں دے مینے اور تانے دیتے گئے, آپ دے بیٹیاں دیاں وفاتاں دے بھی مینے مارن والیاں نے مینے مارے. یار میں تے انج کہا کرنا پاک پتن والے ہو, او کیڑا خامے جڑا انہاں لوگاں نے نبی علیہ السلام نو نہیں پہنچایا, کیڑا دکھ ہے جڑا انہاں پیارے پیغمبر علیہ السلام نو نہیں پہنچایا. آمینہ
دے لال علیہ الصلوۃ والسلام باوجود اس بات دے لوگاں نے مخالفتاں کیتیاں، تانے مینے دیتے، سارا کچھ کیتا، لیکن میرے پیغمبر نے کردار پیش کیتا۔ نبی علیہ الصلوۃ والسلام دی بیٹی، روایت صحیح البخاری دے اندر حدیث سنا کے گل ختم کراؤ، روایت صحیح البخاری دے اندر آپ دی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا، آپ دی بیٹی حبار نامی شخص آیا، انہیں آ کے آپ دی بیٹی دے پیٹ دے اندر نیزہ مارے آؤ، اطلاعاں پہنچدیاں نبی علیہ الصلوۃ والسلام تک پہنچی آؤ، اللہ دے پیغمبر جی تہاڈی بیٹی سیدہ زینب نو شہید کر دیتا گیا۔ آپ انج کرتے مصلی رسول تے براجمان تشریف فرمانے، جان دیو نا یار تیاں دے پتراں والے جنہاں نو اللہ نے اولاداں عطا فرمائیاں نے، اللہ پاک نے نہ ماپیاں دے دلاں دے اندر انہاں تیاں اور پتراں دیاں محبتاں نو الگ ہی پیدا فرمایا۔ تڑپ جاندے نے ماپے جدوں بیٹیاں تے کوئی کالیاں راتاں آ جاننا، ماپیاں نو نینداں نہیں جے آندیاں، جدوں بیٹیاں دے غم تے پریشانیاں دے پہاڑ آ جاننا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے جدوں سنیا نا آپ دی بیٹی سیدہ زینب نو شہید کر دیتا گیا، زاروں کی تار بے ساختہ نبی علیہ الصلوۃ والسلام دیا، اکھاں دے اندروں آنسو جاری ہو گیا۔ اصحاب بھی تشریف فرمانے، آپ فرمان لگے این ابا بکر صدیق این عمر، نام یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انا حاضر، جی اللہ دے نبی جی اسی حاضرہ، فرمایا اذهب قریب آؤ، نبی علیہ الصلوۃ والسلام نے قریب بلایا، آپ فرمان لگے جتے حبار ملے، چونکہ قتل دا بدلہ تھی اسلام نے قتل ہی رکھے، جتے حبار ملے جاؤ انہوں سار دیو قتل کر دیو۔ فوری طور تے اللہ نے آسمان تو جبریل امین دا نزول فرمایا، فرمان لگے سونے ہو اسی تو اڈا غم سمجھ سکنے ہاں، تو اڈیاں پریشانیاں سمجھ سکنے ہاں، سونے ہو سمجھ سکنے ہاں کہ تو انہوں بڑا تچکا لگ گیا، پر ساڑنا سونے ہو تو اڈی صفت کسی نے ساڑنا جلانا نہیں، اے میری رحمان دی صفت ہے، میں کسی نو اگ دا عذاب دیواں، میرے تو علاوہ کوئی عذاب اگ دا کسی نو دے سکدا، اگ دا عذاب نہیں دے سکدا۔ نبی علیہ الصلوۃ والسلام نو فوری طور تے روک دیتا گیا۔ ہن آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام اللہ دی وحی دے تے پابند نے نا، آپ فوری طور تے روک کے آپ نے بدلہ تک نہ لے، آپ نے کیا چلو ٹھیک ہے، آپ نے اللہ دے پیغام نو فالو کیتا اور بیٹھ گئے، دن گزرتے گئے، نبی علیہ الصلوۃ والسلام اج بیٹھے نے اپنے در مصطفیٰ دے اندر، آ رہے نے وہ لوگ بھی آئے جنہوں نے آپ نو پتھر مارے، سونے معافی دے طلبگار معاف کیتا، وہ لوگ بھی آئے جنہوں نے کہ گل چ کپڑے پائے نے، سونے معاف کر دے پھاڑے، فرمایا جاؤ میں تانوں بھی معاف کیتا، وہ بھی آئے جنہوں نے بیٹیاں نو طلاقاں دتیاں، فرمایا تانوں بھی معاف کر دیتا، وہ بھی آئے جنہوں نے بیٹیاں دی وفات تے کہا سی محمد تیرے بیٹے فوت ہو گئے نے تے تو تیری نسل ختم ہو گئی ہے، نعوذ باللہ معاذ اللہ استغفر اللہ، تیرا نام لین والا کوئی نہیں رہے گا۔ آج وہ بھی آئے دربان مصطفیٰ اندر معافی طلب کرنے واسطے، لمبی فرشت لینا لگیاں نے، کسی نے کہا حبار چلا جج نبی دے کول، نبی پاک اپنے دربان مصطفیٰ اندر تشریف فرما رہے، معافیاں تقسیم کر رہے ہیں، حبار نے برخہ پہنے آ دربار مصطفیٰ دے اندر حاضر ہویا، اینج کر کے جدو برخے دا پلو اٹھایا نا، ہن ذرا آیا جے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا آمنا سامنا، قاتل تے مقتول دا آمنا سامنا ہویا، جان دیو نا سونے کوئی لڑ پوے، کوئی مینا تانا دے، کوئی جھگڑا ہوئے تے پھر کی کفیت ہوندی ہے، قاتل تے مقتول آمنے سامنے نے، چلے جاؤ پاک پتن سٹی تھانہ دے اندر فائلہ نظر آن گیا، لوگ ایک دوسرے نو معاف کرن تک نہیں ویندے، اور چلے جاؤ عدالتاں کچہریاں دے اندر لوگاں دیاں فائلہ نظر آن گیا، اے نبی علیہ الصلوۃ والسلام دے کردار جے تواڈے پیغمبر دا، آپ نے جدو ویکھیا نا قاتل نو، نیچے آپ تشریف فرمانے اکھاں نو نیواں کر لیا، آپ فرمان لگے حبار میرے سامنے نہ آیا کر، جدو تو میرے سامنے آنا میری بیٹی سیدہ زینب دیاں یاداں تڑپاندیاں نے، مینوں یاد آ جاندی میری سیدہ جدو نکی جی ہوندی میرے سینے تے کھیل دی سی، جدو نکی جی ہوندی میری داڑھی نال کھیلن والی میری سیدہ، نہ آیا کر۔ حبار کہن لگا انت کریم ابن کریم، تو تے کریم باپ دا کریم بیٹا، فرمایا جا حبار چلا جا، میں محمد نے اج تینوں بھی معاف فرما دیتا ہے۔ ایتھے تے اج گڈی لگ جائے نا روڈ تے جاندے ہاں تے بندے آندے نے گڈی سائڈ تے لا لو، معاف کرنا تواڈے نبی دا کردار ہے، تے مد مقابل اسی آدھا کردار ویکھ رہی نا، سانو کو گال دے دے اسی تے کسی دی گال بھی برداشت نہیں کردے، آندے نے ہوندا کون ہے گال دین والا، او خدا دا واسطہ جے نبی دے کردار جیسا کردار اپنا لو، اللہ سارے معاملات درست فرما دے گا۔ لو میں گل ختم کر دیتی، نبی دے کردار جیسا
بولا جی کردار جیسا شیخ صاحب میرا آپ کٹھے ہی صاحب پچھلے دن اس ایک دن پہلے میرا پروگرام سی مولانا قاری یاسین بلوچ صاحب نال تے میں تقریر کردا پیا سا بلوچ صاحب بیٹھے سن پیچھے تے میں بندیاں نوں آندا سا کہو سبحان اللہ تو تواڈے نال دے سن سبحان اللہ نہیں سی آندے چپ کر کے بیٹھے جدو بلوچ صاحب آئے نا بلوچ صاحب تانوں پتہ بلوچ دا پھر آدھا انداز ہے وہ آندے ہی کہندا ہائے او میرے بھائیو کڈا سونا نبی ہے فرمایا ہوا میں ارسلناک الا رحمت للعالمین ہوں سارے کہہ اٹھے نے تو میری باری کوئی بھی نہیں سکیا ہائے ہائے او بھائیو اللہ سنا دیا کہ بس کرا سنا تو تہاڈا کیڑا زور لگنا اللہ لا الہ الا ہو الحی پھر کدی ٹائم ملانا تو میں انشاءاللہ تانوں سارے مولوی سنا کے جاؤں گا مولانا منظور صاحب جڑے جڑے تسی آندے جاؤ گے میں تانوں سناتا جاواں گا آؤ ہن گل ختم کریے واہ اللہ تیرے کم نرالے سب چھوٹے وڈے تو ہی پالے والا تیرے کم نرالے تیری تقسیم تو صدقے جاواں تیرے کلام تو صدقے جاواں اللہ جی صرف تسی ہی اتے باقی سارے تھلے والا تیرے کم نرالے تے گل سنن والی جے بندے نو کوئی غم آ جائے بندے نو کوئی پریشانی آ جائے بندے نو چاہیے او مسلح ملے والا تیرے کم نرالے حضرت یوسف معاذ اللہ کھیا توڑ دیتے تو سارے تالے والا تیرے کم نرالے پیسے آون لگ پے نے تے میرا دل کردا ہے ایک اور شعر بھی سنا دیواں واہ اللہ تیرے کم نرالے سب چھوٹے وڈے تو ہی پالے واہ اللہ تیرے کم نرالے سانو تو جوڑا اللہ جی جوڑا بنایا آپ تسی اللہ جی آپ تسی ہمیشہ ہی کلے والا تیرے کم نرالے والا تیرے کم نرالے